اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد او دے لاڈلے اور پیارے محبوب دانائے غیوب ستار العیوب حضور تاجدار وادی بطحا سید الانبیاء شافعی روز جزا احمد مجتبی جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آپ دی عالی مرتبت بارگاہ دے اندر درود و اسلام دے نظرانے عقیدتاں دے پھول پیش کرنے تو بعد فخر السادات سید السادات گلے گلشن مصطفیٰ نور چشم حضرت علی المرتضیٰ قرار قلب حضرت فاطمہ الزہراء سید العلماء امام الفقہاء حضرت سیدنا موسیٰ المعروف امام موسیٰ کاظم علیہ السلام ورضی اللہ تعالی عنہ آپ دی اچھی اور خوبصورت بارگاہ دے اندر منقبت دا ہدیہ پیش کرنے تو بعد اہل بیت اطہار دے نال محبت کرن والے ہو قرب و جوار دور و نزدیک تو سفر کر کے تشریف لیان والے ہو آپ احباب دے سامنے سورہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آیت نمبر 22 دا تھوڑا جا حصہ تلاوت کرنے دی سعادت حاصل کی تھی ترجمہ سماعت فرماؤ اور مفہوم سماعت فرماؤ اللہ تعالیٰ نے جد حکم ارشاد فرمایا کہ مسلمانوں تسی میری راہ دے اندر قتال کرو میری راہ دے اندر جہاد کرو جڑے سن پکے ایمان والے انہوں نے فوراً لبیک کہندے ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے اپنا سر جھکا دیتا اور عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی ہر حوالے دے نال جہاد کرن واسطے تیار ہاں تے جڑے سن منافقین انہوں نے بہانہ بنایا کہ اساں جہاد نہیں کرنا اور انہوں نے عذر اے پیش کیتا چونکہ جہاد دے اندر بندے مردے نے قتل ہوندے نے جانا دا ضیاء ہوندے مال و متاع ضائع ہوندے لہذا ساڑھے نزدیک یہ فیصلہ اچھا نہیں جبکہ اللہ اور دے رسول نے جد حکم فرما دیتا تھی انہوں دا حق بندا سی کہ او حکم نو تسلیم کر دے چونکہ انہوں نے ایک لبادہ پہنے اسی اندرونی طور دیتے مندے نہیں سن انہوں نے کہا جی یہ دے وچ انسانی جاننا دا ضیاء اور مالو متاع ضائع ہوندا ہے اسی جہاد نہیں کرنا اللہ تعالیٰ نے ان منافقانو مخاطب فرما دیا یا فرمایا فَهَلْ عَسَيْتُمْ اِن تَوَلَّيْتُمْ اگر ان قریب اسی تو انو بادشاہی دے دئیے اسی اگر ان قریب تو انو حکومت دے دئیے ان تفسدو فی الارض تے تساں پھر کھلونا کوئی نہیں
تسا پھر جہاد نہیں کرنا زمین اتے، تسا فساد کرنا ہے زمین اتے. پھر تو جہاد بھول جانا ہے تے تسا فساد کرنا ہے. ہن چونکہ تواڈے کول حکومت نہیں، تواڈے کول سرداری والا تاج نہیں. عبداللہ ابن ابی دا بھی تے ای موقف سی نا کہ میرے سر دے تے تاج رکھین لگا سی تے محمد آ کے مدینے ڈیرا لا لیا صلی اللہ علیہ وسلم. تے انہیں پھر مجبوراً کلمہ پڑھیا، لیکن اندرونی طور تے نبی پاک نال ڈٹ کے انہیں مخالفت اور مخاصمت رکھی، چونکہ او دے کول سرداری دا تاج نہیں سی. او تاج اللہ تعالیٰ نے دوواں جہانہ دی سرداری دا نبی پاک دے سر تے سجا چھڑیا سی. اللہ نے فرمایا توانوں چونکہ حکومت نہیں ملی، سرداری نہیں ملی، تے تسی ہونا جہاد نو فساد آندے ہو پہ. ایسا ویلا آ جائے کہ اسی توانوں حکومت دے دئیے، پھر تسی اللہ دی راہ واسطے نہیں لڑنا، ذاتی معاملات اور ذاتی خواہشات دی بنا دیتے تسی قتل کرو گے، زمین دیتے فساد کرو گے. وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ. اس ویلے پھر توانوں جدو تسا فساد برپا کرنے نے، اس ویلے توانوں صلہ رحمی بھی بھول جائے گی کہ اے میرے رشتہ دار نے، اے میرے رحم دے رشتہ دار نے، اے ساڑے فلاں رشتہ دار نے، اے میرے قریبی نے، اے ساڑے دادکا خاندان ہے، اے ساڑا نانکا خاندان ہے، اے میرا سسرالی خاندان. توانوں کوئی رشتے دی حیا نہیں رہے گی. ہن تسی سوچ دے ہو گے بھی انہاں لفظاں دا حضرت امام موسیٰ کاظم دے نال کی تعلق واسطہ ہے؟ بھئی تعلق واسطہ ہے، تعلق واسطہ اے وے کہ حضرت امام موسیٰ کاظم سرکار نے جڑا زیادہ عہد حکومت ویکھے ہے وہ دو بندے نے. ایک مہدی نام او دا محمد مہدی، اور دوسرا ہادی اے دا بیٹا ہے. وہ تقریباً 1.25 سال انہیں حکومت کی تھی. او دے تو بعد زیادہ دور جڑا امام موسیٰ کاظم نے ویکھیا او وے ہارون الرشید. ہارون الرشید مہدی دا بیٹا سے، تے مہدی اے منصور دعا نیکی دا بیٹا سے. اگر جناب نو یاد ہوئے امام باقر علیہ السلام دا تذکرہ کردے ہیں، میں جناب نو دسیا سی کہ منصور دعا نیکی نو حضرت امام موسیٰ کاظم دے دادا جان امام باقر نے مسجد نبوی وچ کھلو کے فرمایا سی تو ساڑھے تو پیچھے پیچھے رہنا ہے، پر ساڑھی ولایت والی آنکھ ویکھ رہی ہے کہ اللہ تعالیٰ تینوں بادشاہت عطا کرنا ہے، اور لمبی بادشاہی ہوئے گی عباسیاں دی، لمبی حکومت کرو گے تسی. اس خیجی کنی کو آپ نے فرمایا کہ تیریاں نسلہ حکومت کرن گیا. پھر زمانے نے ویکھیا کہ 507 سال عباسی خاندان نے حکومت کی تھی اس زمین دیتے. اور یاد رہے کہ صرف انہاں عرب تے نہیں، اے ساڑھے عجم تے بھی انہوں نے حکومت کی تھی. تقریباً 37 ملکاں دیتے حکومت کی تھی ہے، موجودہ 37 ملکاں دیتے عباسی خاندان نے. ایک دوسرے خلیفہ منصور دعا نیکی دا بیٹا ہے مہدی. انہوں نے شک نہیں دا سی ہر ویلے، حالانکہ انہوں نے پتہ بھی ہے کہ اے اولاد مصطفیٰ نے، ذریت مصطفیٰ نے، نبی پاک دے قریبی نے صلی اللہ علیہ وسلم. باوجود اس دے اے کیوں انہاں ماڑا سلوک کر دے سن، کیوں سادات اعظام نو ایک قید کر دے سن؟ انہاں دے قید کرن دی صرف ایک کوئی وجہ ہوندی سی کہ کدرے اے ساڑھے خلاف بغاوت نہ کر دیں. اگر کوئی ایک بھی فرد واحد اٹھ کے کھڑا ہو گیا تو پھر ساڑھی حکومت تباہ ہو جائے گی. اپنی سیفٹی واسطے اے سادات وچوں جنہوں سمجھ دے سن کہ ایسا شخص ہے جی دے پیچھے دنیا زیادہ ہے، دنیا زیادہ اے نہ دی،
تقلید کر دیے اے اس ہستی نو اٹھا لیندے سن تے قید کر دیندے سن یا پھر زہر دلا کے شہید کروا چھڑدے سن. آواز کھلے. چنانچہ حضرت امام جعفر صادق انہوں نے قید زہر دوایا گیا. اللہ حاضر قیاس حضرت جناب موسیٰ کاظم سرکار نو بھی زہر دیتا گیا. اے انشاءاللہ العزیز آپ دی شہادت دا واقعہ اگلے جمعے صرف شہادت امام موسیٰ کاظم بیان کیتی جائے گی. امام موسیٰ کاظم سرکار میں عرض پہ کرنا کہ مہدی دا بھی آپ نے دور ویکھے. مہدی ذاتی طور دیتے کتابہ دس دیا نے کہ ٹھیک انسان سی, عیش پرست تھی مگر بدکار نہیں سی, قاری قرآن بڑا اچھا سی, مگر اپنے دفاع واسطے انہیں امام موسیٰ کاظم نو قید کر لیا. امام موسیٰ کاظم نو ادھر قید کیتا. ہون اس گل نو روایت کر دینے حضرت ربی اے فضل دے باپ نے, فضل بن ربی حضرت امام موسیٰ کاظم دا بڑا قریبی ساتھی. اے فضل بن ربی دے باپ حضرت ربی روایت کر دینے وہ آدھے نے کہ میں بڑا خاص الخاص پولیس دا عہدے دار سا, مہدی دا قریب ترین بندہ سا, مہدی دا میں مشیر سا. تے مہدی نے ایک رات میں نو اپنے گھر بلایا. میں سوچیا بھی خیر ہوئے, مہدی میں نو ادھی راتی یاد کیتا کی گل ہے. آندھا میں آیا, جدو میں پہنچیا فجئتہو فاذا ہوا یقرأ ہذہ الآیہ. جدو میں مہدی دے کول پہنچیا تے مہدی اے ہی الفاظ قرآن دے تلاوت پہ کردہ سا. فَهَلْ عَسَيْتُمْ إِن تَوَلَّيْتُمْ أَن تُفْسِدُوا فِي الْأَرْضِ وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ. اے الفاظ قرآن مجید دے تلاوت پہ کردہ ہے. ربی آندہ میں بڑا حیران ہویا کہ ادھی راتی نے میں نو بلایا ہے تے قرآن مجید دے الفاظ پھر بار بار ایک کوئی آیت دے الفاظ دہراندہ ہے پیا, ریپیٹ کردہ ہے پیا, وجہ کی ہے؟ میں نو آکھر لگا گل سن. علیہ بموسیٰ بن جعفر, میں موسیٰ بن جعفر یعنی موسیٰ کاظم نو قید کیتا ہے. جا انہوں لے گیا, میں گیا فجئتہو بہی, میں گیا قید خانہ کھلوایا. امام پاک نظر کی تھی جناب تشریف لے ہو تو انہوں بادشاہ یاد پہ کر دے. امام موسیٰ کاظم نے فرمایا اچھا یاد کردہ ہے پیا, ساڑھے جان تو پہلا فَهَلْ عَسَيْتُمْ إِن تَوَلَّيْتُمْ أَن تُفْسِدُوا فِي الْأَرْضِ وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ. ان لفظہ دی تلاوت کردہ ہوئے گا. ربی اندر نے میں بڑا حیران ہویا تے میں سن کے گیا سا تے امام پاک پہلے ہی میں نو فرما دینے پہ بھی میرے جان دے دوران اے الفاظ تلاوت کردہ ہوئے گا. میں بڑا حیران ہویا. امام موسیٰ کاظم سرکار آپ تشریف لے آئے. جدو آپ تشریف لے آئے تے بیٹھ دے ہوتے بیٹھے سی, پلنگ دے ہوتے. امام موسیٰ تشریف لے آئے, اٹھ کے کھڑا ہو گیا, آپ دا کھڑے ہو کے استقبال کیتا. ذرا ویکھو کدی ایسا ویلا ہے کہ آپ نو قید کر دے پیا, ہن ایسا موقع آ گیا ہے کہ کھڑے ہو کے استقبال کر دے پیا. صرف استقبال ہی نہیں, عانقہو آپ نو اپنے گڑے لگایا, معانقہ کیتا. وَأَجْلَسَهُ إِلَى جَنْبِهِ, اپنے سجے ہاتھ آپ نو بٹھایا. سبحان اللہ. سجے ہاتھ بٹھا کے آکھن لگا جناب تسی جان دیو کہ میں تو انہوں آج ادھی راتی کیوں یاد کیتا ہے. سبحان اللہ کو تو میں دسنا, میری مرضی چھڑو اپنی مرضی نہ رکھو. سبحان اللہ. حضرت امام موسیٰ کاظم سرکار نے فرمایا
اچھا آپ نے سرگوشی فرمائی ربیع ول ہاں بے میاں اے آندہ سی پیا اے آندہ پیا بے جان دیو کہ نہیں ویکھ لے میں تینوں پہلے دس دیتا ہے کہ ساڑھے جان تو پہلا قرآن پڑھ دا ہوئے گا ادھر ربیع فرماؤں نے جدو اسی دوبارہ اندر داخلے ہوئے مہدی عباسی یہ قرآن دی الفاظ پہ پڑھتا ہے فَهَلْ عَسَيْتُمْ إِن تَوَلَّيْتُمْ أَن تُفْسِدُوا فِي الْأَرْضِ وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ سورت محمد الفاظ تلاوت پہ کرتا ہے ادھر امام موسیٰ کاظم سرکار نو آکھن لگا جناب میں ادھی راتی توانو میں تکلیف نہیں دیتی ہے میں زامت نہیں دیتی حضرت امام موسیٰ کاظم نے فرمایا کیوں زامت دیتی ہے کیوں سانو میں تھے بلائی آکھن لگا تو امیر المؤمنین علی ابن ابی طالب فی النوم مادی آکھن لگا جناب اج راتی میں ستا اپنے طریقے دنال ستا تھوڑی دیر پہلا میرے خواب دی اندر پیران دا پیر سیابہ دا بشیر نبی دا سونا ویر علی میرے خواب اندر تشریف لے آئے نے جناب علی المرتضیٰ دی مینو زیارت ہوئی ہے جدو میں ویکھیا کہ امیر المومنین علی میرے سامنے تشریف فرمانے میں ویکھیا حضرت علی المرتضیٰ اینا لفظاں دی تلاوت پہ کر دے سن فَهَلْ عَسَيْتُمْ إِن تَوَلَّيْتُمْ أَن تُفْسِدُوا فِي الْأَرْضِ وَتُقَطِّعُوا أَرْحَامَكُمْ میں حضرت علی المرتضیٰ نو بار بار اے الفاظ قرآنی تلاوت کر دیا سنے ہیں گویا حضرت علی المرتضیٰ میرے سامنے کھڑیاں آئے کے بار بار قرآن پڑھ کے مینو سمجھا دے سن پہ جدو اللہ بادشاہی عطا کر چھڑے جدو حکومت ہاتھ وچ آ جائے رشتے دارانو تنگ نہیں کریدا اپنے جڑے رحم دے رشتے ہوندے نے انہاں نو تنگ نہیں کریدا رشتے داری ختم نہیں کریدی بلکہ صلہ رحمی دا پہلو اجاگر کریدا اے موسیٰ کاظم مینو علی المرتضیٰ نے زیارت کروا کے گویا مینو حکم فرمایا ہے ان تخرج علی احد من ولدی علی مینو سمجھانا چاہتے ہیں کہ میری اولاد دے وچ ایک میرے پتر نو تو قید کر کے رکھیا ہے اونوں آزاد کر دے اونوں آزاد کر دے اے موسیٰ میں تونوں آزاد تے کر دے ماں پر مینوں لگدا ہے جدوں میں تونوں آزاد کر دیتا تسی میرے خلاف خروج کرو گے تسی میرے خلاف علم بغاوت بلند کرو گے امام موسیٰ کاظم نے فرمایا مینوں کوئی ضرورت نہیں تیرے خلاف خروج کرنے دا نہ ہی میں سیاست دی اندر دلچسپی رکھنا میں تے دین دا ہوکا دین والا بندہ میں تے دین دا علم سکھان والا بندہ مینوں کوئی تیرے اس معاملے دی اندر دلچسپی نہیں ربیع آندے نے ادھر مہدی عباسی مینوں پکاریا آکھن لگا جا 3000 دینار لے کے آ 3000 دینار امام موسیٰ کاظم نو پیش کیتے امام موسیٰ کاظم نو 3000 دینار پیش کر کے آکھن لگا جاؤ میں تواڈے نال سواریاں بھیجنا وا تسی مدینے چلے جا جنی دیر اللہ نے میرے جسم دے وچ سانس رکھے نے میں تانوں ساری زندگی کدی تنگ نہیں کراں گا
میں تھانوں کدی پریشان نہیں کرانگا. ادھر جناب والا ربی آندے نے حضرت امام موسیٰ کاظم نو 3000 سونے دے سکے پیش کر کے امام موسیٰ کاظم دے گیت گانے لگ پیا. آکھن لگا امام موسیٰ کاظم میں تواڈے مقدرہ تو صدقے جنہاں نو چھڑان واسطے حضرت علی المرتضیٰ تشریف پہلے ہوندے نے, جنہاں دی سفارش حضرت جناب علی المرتضیٰ نے کیتی ہے. کیویں کر کے حضرت موسیٰ کاظم دا مہدی عباسی قصیدہ پڑھدا ہوے گا, آندا ہوے گا ہے ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر, موسیٰ کاظم ہے ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر. شور بہت زیادہ ہے تو چاس نہیں پوری بن دی بھی اور بہتر کرو, مل کے سارے پڑھو ہیں ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر, موسیٰ کاظم ہے ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر, موسیٰ کاظم. پھر پڑھو ہے ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر, علی زاغرہ کے ہیں پیارے امام جعفر کے جگر پارے, علی زاغرہ کے ہیں پیارے امام جعفر کے جگر پارے, ہے حق کے ذاکر ہے رب کے ذاکر موسیٰ کاظم ہے جان باقر, موسیٰ کاظم ہے ابن جعفر موسیٰ کاظم ہے جان باقر. دشمنوں کو وہ دے تو آئے معاف کرتے ہیں سب جفائیں, دشمنوں کو وہ دے تو آئے معاف کرتے ہیں سب جفائیں. ہے کتنے صابر موسیٰ کاظم ہے جان باقر. اللہ تو آٹی محبت قبولی کرے, نبی دے پتران دے نال مودت قبولی کرے, اللہ میری محنت بھی قبول کرے. پھر مل کے پڑھو ہے جان باقر موسیٰ کاظم ہے ابن جعفر, دشمنوں کا باتیں تو آئے معاف کرتے ہیں سب جفائیں, دشمنوں کا باتیں تو آئے معاف کرتے ہیں سب جفائیں. ہے کتنے صابر ہے کتنے صابر موسیٰ کاظم ہے جان باقر, موسیٰ کون امام موسیٰ کاظم جڑا آپ نو تنگ کر دے, جڑا جفا کر دے آپ وہ دے نال وفا کر دے. اس واسطے آپ نے آکھا جاتا ہے کاظم معاف کرنا, بلکہ ایک بندہ سی مدینے دے رہنا وہ بڑا آپ نے تنگ کردہ سی, آپ نے انہیں بڑیاں عذیتاں دینیاں, حتیٰ کہ برا بھلا بولنا, تے آپ نے وہ دیاں گلاں سننیاں تے سنی انسنی کر چھڑنے.
काज़िमीन अल-गैज़, मुआफ फरमा देना करना। एक दिन आप दे जड़े संगी साथी सन आखन लगे दाहना नक़्तुलहु, इमाम सन हुक्म करो, इजाजतनामा देना तुहाडा काम है, इनू ठिकाने लाना तुहाडे गुलामां दा काम है, असीं इनू कत्ल करने। इमाम पाक ने फनहाहुम, उन्होंने मना किया, वज़ाजरहुम, और उन्होंने झिड़किया, तड़किया, डांटिया। फरमाया कि असी बदले लैण वास्ते नहीं आए, असी तो लोगों को हिदायत का रस्ता विखाण वास्ते आए हैं। आपने फरमाया कि ओदा अता पता मैनू दसो, वो किथे रहिंदा है, किथे बहिंदा है। तुहानू कत्ल करने की जरूरत नहीं, मैं जाना ते ओ जाने। अच्छा जी, संगिया साथिया दसिया जनाब वो मदीने विच ही रहिंदा है, ते मदीने तो बाहर एक वादी विच ओदी अपनी पैलियां ने, जमीन है, तो खेती बाड़ी करदा है, किसान है। इमाम पाक ने फरमाया अच्छा। फराकिबा इलैहि फी मज़राअतिही, इमाम मूसा काज़िम अपने गधे दे उत्ते सवार हो गए ते ओदी तरफ चल पे। फवाजदहु, जदों खेतां दे करीब गए वेखिया वो बंदा जड़ा आप नू बुरा भला बोलदा सी अपनी खेतां दे विच मौजूद है। फदाखला बिहिमारिही फी मज़राअतिही, इमाम मूसा काज़िम ने हुण ये नहीं किया भी मैं किसी बन्नी के जरिए, किसी वट के जरिए ओदे तक पहुंचा, बल्कि आपने फसल दे विच ही अपना गधा डाल दिता और ओदी फसल नू क्रॉस करके आप ओदे तक पहुंचे। जब ओदी नजर पई इमाम पाक वाल, वो तो पहले ही इमाम पाक दे नाल मुखालफत और मुखासमत बड़ा ज़हन रखदा सी। दूरे पुकार के आखण लगा ला तुवत्ती ज़राअना, मेरे खेत नू बर्बाद ना करो, बाहरों दी आओ। इमाम पाक आपने ओदी गल सुनी जरूर मगर अमल ना कीता। वो मजीद कुराया, मजीद चीखिया ला तुवत्ती ज़राअना, मेरी खेती तबाह ना करो। आप लेके चले गए। जदों हत्ता वसला इलै ओदे कोल पहुंच गए, नीचे उतर के दाहकहू, आप ओदे नाल मुस्कुरान वालियां गल्लां करन लग पे। वो बड़ा हैरान होया। ओनू शक ये सी कि इमाम पाक अज मेरे तो बदला लैण वास्ते आउंदे ने पे, ते इन्हां नू मेरे सारे ठोस शवाहिद सबूत पहुंच चुके ने, यकीनन अज मेरा कुछ ना कुछ करनगे। इमाम पाक जदों गधे तो नीचे उतरे ते आपने बजाय इस दे कि ओदे नाल गुस्से वालियां गल्लां कर दे, गुस्से वालियां गल्लां करने की बजाय आपने मुस्कुरान ते हसन वालियां गल्लां शुरू कर दित्तियां। जदों हसन वालियां मुस्कुरान वालियां गल्लां कीतियां, वो आखण लगा जनाब तुसी मेरी खेती क्यों उजाड़ी, क्यों तुसा अपना गधा इहदे विच डालिया। आपने फरमाया तेनू खेती दा बहुता फिक्र है, मैनू ए दस कम गरिमत फी ज़रअका हाज़ा, तेरा इस खेती दे उत्ते खर्च कितना को होया। आखण लगा जी 100 दीनार, 100 दीनार मेरा खर्चा आया। आपने फरमाया 100 दीनार तेरा खर्चा आया ते फकम तरजू, ते एदे नाल मजीद कितनी आन दी तेनू उम्मीद है, यानी बचत कितनी आवेगी। आखण लगा जी ला आलमुल गैब, मैं कोई गैब नहीं जानता, अलबत्ता अर्जू मैनू उम्मीद है
ان یجیعنی مئتا دینار، 100 روپیہ میں فصل سے خرچ کیتا ہے، 100 دینار، تے اللہ دی بارگاہ وچ امید ہے کہ او مینوں 200 دینار اے دے نال عطا فرمائے گا۔ ہن ویکھ او آپ نو گاڑاں دیندا ہے تے آپ مسکرا کے گلاں پہ کردے نے، صرف گلاں ہی نہیں، گلاں نال تے ہر کوئی لائی پھردا، پر لا کے توڑ نبھاڑیاں اوکھیاں نے۔ ادھر اللہ دا قرآن پڑھن لگا، سبحان اللہ اچھی۔ امام موسیٰ کاظم سرکار نو گالا دیندا ہے، پورا بکواس کردا ہے۔ اج انہوں اے ذہن چے میرے تو بدلہ لینا آئے نے، لیکن امام موسیٰ کاظم سرکار نے اللہ دے قرآن دے اتے کیویں عمل کیتا اور کیویں اس دا مصداق ٹھہرے۔ اللہ نے اپنے قرآن دے اندر سورت آل عمران آیت نمبر 134 دے اندر ایو جے اپنے بندیاں دیاں شانہ بیان کیتیاں نے۔ اللہ ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ اللہ نے ایج اپنے بندیاں دیاں شانہ بیان کیتیاں جڑے خوشی دے وچ وی اللہ دی راہ دے اندر خیرات کردے نے، جڑے تنگ دستی دے وچ وی اللہ دی راہ دے اندر خیرات کردے نے۔ ہن سنو امام موسیٰ کاظم والکاظمین الغیظ، جنہاں نو کوئی تنگ کرے اے غصے وچ نہیں آندے، غصے نو پی جاندے نے اور لوگاں نو معاف کردے نے۔ والعافین عن الناس، لوگاں دی اتے اے معافی والا درجہ رکھ دے نے، لوگاں نو معاف کرنے والا مادہ رکھ دے نے، لوگاں نو معافیاں دے دے نے۔ جیڑا ہر حال دی اندر خیرات کرے، جیڑا خوشی وچ بھی خیرات کرے، جیڑا غمی وچ بھی خیرات کرے، جیڑا غصہ بھی نہ کرے، لوکی گالاں دے دیون، برا بول دیون، غصہ نہ کرے، معاف کر دے میں، صرف معافی نہ کرے، ہس ہس کے بھی گلاں کرے۔ اللہ انہاں دیاں صفتاں بیان کردیاں فرماؤندا ہے، اللہ فرماؤندا ہے انہاں دی شان وے واللہ یحب المحسنین۔ جڑے انج دیاں نیکیاں کر دے نے او اللہ نو بڑے پیارے لگ دے نے۔ جڑے لوکاں نو معاف کرن، جڑے غصے تے ضبط کرن، غصے تے کنٹرول کرن، ہر حال دے اندر خیرات کرن، اللہ نو بڑے محبوب نے، اللہ نو بڑے۔ ہن ویکھ امام موسیٰ کاظم او آپ نو گاڑاں دیندا، انج کہہ لو بے جتھے او دا ہاتھ پیندا سی نا گھٹ نہیں سی کردا۔ امام موسیٰ کاظم نو گاڑاں دیندا ہے، او جڑا ادا پہنے اسی اندرونی طور دے اتے مندے نہیں سن، نہیں سی کردا۔ امام موسیٰ کاظم نو گاڑاں دیندا ہے، وہ جڑا آپ دے خلاف اینا کو بول دے بھی آپ دے چاہن والے اینے مجبور ہو گئے بھی سانو تسی حکم کرو تے اسی انو قتل کر چھڑیے۔ اذیت تے پھر وہ بڑی دیندا سی نا، آپ دے خلاف بکواس تے پھر وہ بڑی کردہ ہوئے گا نا۔ مگر سنو امام موسیٰ کاظم دا ہن کردار
وہ اپنا کردار نبھاندا رہیا، اے ہن اپنا کردار نبھان لگے نے۔ امام موسیٰ کاظم نے فرمایا کتنا خرچہ آئے؟ 100 سونے دے سکے، کنے بچن دی امید؟ آدھا جی غیب تے نہیں جانتا پر 200 سونے دے سکے بچن دی امید ہے۔ امام موسیٰ کاظم نے فرمایا اچھا، امام موسیٰ کاظم نے فرمایا ہاتھ باہر نکال، اونے ہاتھ کڑیا، میری الویکھنا فَآتَاهُ ثَلَاثَةَ مِئَةِ دینار، آپ نے فرمایا 100 دینار تیرا خرچ ہے، 200 دینار تیری بچت ہے، نبی دلال تینوں تھا تے 300 دینار عطا کر دائے۔ جدو امام موسیٰ کاظم نے 300 دینار انہوں عطا کیتے، آپ نے فرمایا ہاذا زرعک علی حالہ، 100 دینار تیرا خرچہ بھی تینوں مل گیا، 200 دینار بقول تیرے تیری بچت بھی تینوں مل گئی، اے جنی فصل باقی ہے اللہ تیری توقع دے مطابق اے دے وچوں ہور بھی تینوں رزق عطا کرے گا۔ اے در جناب والا جدو حضرت جناب امام موسیٰ کاظم دا انہیں آپ دا کردار ویکھیا، امام موسیٰ کاظم دے پیراں تے ڈگ پیا، امام موسیٰ کاظم دے قدماں نو چومیا، پھر کھڑا ہو کے قبل رأسہ، امام موسیٰ کاظم دے سر نو چومن لگ پیا، سر نو چوم کے ہاتھ بن کے کھڑا ہو گیا، آکھن لگا اللہ حیث یجعل رسالتہ، آکھن لگا آقا جی میں تے تانوں کچھ غور سمجھیا سی پر میں من چھڑیا الکاذبین الغیظ، لوکی ایویں تانوں کاذب نہیں آخدے، تسی واقعی غصے دی اتے کنٹرول کرنے والے ہو۔ آقا جی میں اپنے غصے تے کنٹرول کیتا جے، اگر مینوں معاف کر دیو میں ساری عمر تواڈے گیت گاندا رہواں گا، میں ساری عمر تواڈے گیت گاندا رہواں گا۔ انج کہہ لے حضرت جناب موسیٰ کاظم سرکار آپ دے قدماں دے اتے گر کے ہاتھ بن کے آندا ہوے گا پانی کوثر دا پیندے پانی کوثر دا، مل کے سارے پڑھو پانی کوثر دا، پانی کوثر دا، اللہ تواڈے تے راضی ہوے میرے تے بھی راضی ہوے، پانی کوثر دا پیندے پچھلی معافی کرو لاجپال صدی دے، پچھلی معافی کرو لاجپال صدی دے، لاجپال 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 پچھلی معافی کرو لاجپال صدی دے، لاجپال صدی دے ہوئے پچھلی معافی کرو لاجپال صدی دے، پانی کوثر دا پیندے پانی کوثر دا پیندے پچھلی معافی کرو لاجپال
اقبال آکھن لگا جناب اگر مینوں معافی مل جائے میں ساری زندگی تھوڑا دین نہیں دے سکاں گا. امام موسیٰ کاظم نو آکھن لگا سألہو ان یصفح عن فارتہی. آقا جی جے تسی میری پچھلی غلطی معاف کر دے میں ساری زندگی تھوڑے قصیدے گانا رہاں گا. ساری زندگی میں تھوڑیاں عزتاں بیان کردہ رہاں گا. فتبسم ابو الحسن حضرت ابو الحسن امام موسیٰ کاظم ویکھ کے مسکرائے. آپ نے فرمایا کرما والیا تو تے مینوں برا بول دا رہی ہے, تو تے مینوں ہور گلاں کردا رہی ہے. تو سوچی ہے کہ میرے نال غصے وچ آن گے, میرے نال جھگڑا کرن گے, پر میں جھگڑا لو نہیں. میں نبی دی آلہ, میں علی دا لالا, میں تیرے تو بدلہ لین واسطے نہیں آیا بلکہ میں تیرے تے احسان کرن واسطے آیا. فوراً بول کے آکھن لگا آقا میں تہاڈا کیویں شکریہ ادا کراں. جنہ دیا عظمتاں رب قرآن وچ بیان کرے میں کی بیان کر سکنا وا. والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ ويحب المحسنين. اللہ میں تھوڑی کی شان بیان کر سکنا. اللہ جدو تھوڑیاں شانہ قرآن چ پہلے بیان کر چھڑیاں. سبحان اللہ. اللہ تو جزائے خیر عطا کرے. پھر سبحان اللہ. امام موسیٰ کاظم مسکرائے ٹر پہ. ہن اس گل جنہاں نے روایت کیتا ہے او یحییٰ نے. او یحییٰ فرماتے ہیں کہ امام پاک تے آ گئے تے آپ سیدھا اپنے گھر تشریف لے آئے, محلہ بنو نجار, تے اسی مسجد نبوی وچ بیٹھے سن. ہن ایو بندہ جڑا آپ نو برا بھلا بولدا سی انہیں اپنی کھیتی باڑی چھوڑی تے سیدھا مسجد نبوی وچ آ کے بہ گیا. میرا ان وجدان ہے کہ نبی پاک دی بارگاہ وچ آ کے آندا ہوئے گا سونیا تیرے پتر معاف کر چھڑیا تسی بھی معاف فرما دیو. وچ نہیں لکھیا لیکن میرا وجدان میرا ذاتی ہے تخیل ہے. آ کے مسجد نبوی وچ بیٹھیا. جدو مسجد نبوی وچ آیا تے ایتھے آ کے پھر انہیں اللہ دا قرآن پڑھیا. یحییٰ آندے نے کہ اسی بڑے حیران وہ قرآن مجید دے الفاظ جے آنکھوں تے میں بھی پڑھ دینا. اللہ دا قرآن پہ پڑھ دے نبی دے قدمہ وچ بہ کے کی اللہ دے قرآن دے لفظ پہ پڑھ دے. اللہ اعلم حیث یجعل رسالتہ. ایدہ مفہوم کیے اللہ سب تو بہتر جان دے انہیں اپنا پیغام پھیلان واسطے کنہ نو منتخب فرمایا. اللہ جان دے یعنی وہ اشارہ کر رہے ہیں ایس ویلے کرہ ارض دے اندر زمین دی دھرتی دوتے سب تو بڑا دین دا مبلغ او دا نام امام موسیٰ کاظم. ادھر امام موسیٰ کاظم دے بھی گیت گانے لگ پیا. وہ اکیلے ہی نہیں سی,
او دے نال پورا ایک گروہ سی، پوری ایک جماعت سی او دے نال۔ جدو او دے سنگیاں او دے پرانے ساتھیاں اونا نے امام موسیٰ کاظم سرکار دیاں صفتاں سناواں سنیاں، فَوَسَبَ أَصْحَابُهُ إِلَيْهِ، اے دی طرف دوڑے آگے آکھن لگے ما قصتوں کا کنت تقول ھذا، اے تیرا کی قصہ ہے؟ پہلے گاڑا دیندہ سے ہن شانہ بیان پہ کرنا ہے، اے کی ماجرہ ہے، اے کی قصہ ہے، کی معاملہ ہے؟ آکھن لگا قد سمعتم ما قلت الآن، جو میں آخنا ماں پیا توڑے دوویں کن چنگی طرح سن دینے پہ، میں کوئی ڈھکی چھپی گل نہیں پہ کردہ، توڑے کن سن دینے پہ جو کچھ میں آنا وا پیا۔ ادھر پھر اللہ دا قرآن پڑھ دے، پھر اللہ دا قرآن پڑھن لگ بیا، اللہ اعلم حیث یجعل رسالتہ، اللہ اعلم حیث یجعل رسالتہ، اللہ دا قرآن پہ پڑھ دے، فخاصموہ وخاصمہم، او پرانے بیلیوں دے نال جھگڑا کرن لگ پے، اے اونا دے نال جھگڑا کرن لگ پیا، لڑن لگ پے، اے اونا نو سمجھا دینے، او اینا نو سمجھا دینے، حضرت یحییٰ فرما دینے، حضرت یحییٰ فرما دینے، اور اے حضرت امام موسیٰ کاظم دے قصیدے گاں دے پیا، مسجد نبی دے اندر نالے جھگڑ دے پیا، وَجَعَلَ يَدْعُو الہ ابی الحسن، آکھن لگا توانو اگر اصلیت دا پتہ لگ جائے، اگر توانو حقیقت دا پتہ لگ جائے، میں نے توانڈے نالے مل کے موسیٰ کاظم نو برا بول دا ساں، اور آج میں اونا دیاں عزتاں بیان پیا کرنا وا، آج میں اونا دیاں صفتاں بیان پیا کرنا وا، اگر توانو حقیقت معلوم آ جائے تُسی بھی کدی اونا نو برا نہ بولو، تُسی بھی میری طرف اونا دیاں عزتاں بیان کرو۔ امام موسیٰ کاظم دے بارے مسجد نبی وچ کھلو کے آکھن لگا میں اونا نو گالاں دتیاں نے، اونا نے مینوں گال نہیں دتی، میں اونا نال جفا کیتی ہے، پر نبی دے پتر نے میرے نال وفا کیتی ہے، میں کیویں اونا نال بے وفائی کراں؟ آندھے ہون کے عطا ان کی وراثت ہے، سخا ان کی وراثت ہے، عطا ان کی وراثت ہے، سخا ان کی، مل کے اونچی بولو، عطا ان کی وراثت ہے، سخا ان کی وراثت ہے، عطا ان کی سخا ان کی وراثت ہے، علی کے ہیں یہ کارواں لے، علی کے ہیں یہ کارواں لے، علی کے ہیں یہ کارواں لے، کیویں وفا میرے نال نہ ہوندی، علی کے ہیں یہ کارواں لے، وفا ان کی وراثت ہے، عطا ان کی وراثت ہے، عطا ان کی وراثت ہے، سخا ان کی وراثت ہے، علی کے ہیں
وراثت ہے کرم ان کی کرم ان کی میں جان بوجھ کے منہ پیچھے کرنے لگا تاکہ تھوڑی آواز اونچی نکل سکے مل کے بولو عطا ان کی ہے عطا ان کی ہے سخا چلو تم ہو زے کوثر پر یا جنت کے باغیچوں میں چلو تم ہو زے کوثر پر یا جنت کے باغیچوں میں یا جنت کے باغیچوں میں طلب ہے جس جگہ کی وہ جگہ ان کی وراثت ہے طلب ہے جس جگہ کی وہ جگہ ان کی وراثت ہے ساری اونچی بولو طلب ہے جس جگہ کی وہ جگہ ان کی وراثت ہے علی کے ہیں یہ گھر والے ڈٹ کے بولو علی کے ہیں یہ گھر ناسبیاں نوی ثابت کرو تے خارجیاں نوی دسو اسی نبی پاک دے پتران دا ذکر پہ کرنے ہیں علی دے پتران دا ذکر پہ کرنے ہیں علی کے ہیں یہ گھر والے علی کے ہیں یہ گھر والے وفا ان کی وراثت ہے علی کے ہیں خاندان مصطفیٰ خاندان مصطفیٰ اہل بیت مصطفیٰ عطرت مصطفیٰ ذریت مصطفیٰ اولاد مصطفیٰ احفاد مصطفیٰ عقیدہ اہل سنت والجماعت علی کے ہیں یہ گھر والے علی ایک باری پھر پڑھو میں پھر اللہ دا قرآن پڑھ کے دساں علی کے ہیں علی کے ہیں یہ ہون توجہ کرنا صرف علی نہیں انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ندعو أبناءنا وأبناءكم وأنفسنا وأنفسكم علی کے گھر والے اور صرف علی نہیں بلکہ نبی کے ہیں یہ گھر والے نبی کے ہیں گھر والے وفا ان کی وراثت ہے عطا ان کی وراثت ہے عطا ان کی وراثت ہے سخا ان کی وراثت ہے ہو سکے جنہوں نے میں تھوڑے آنکھیں لگ کے برا بول دے رہا ہوں
انہاں مینوں 300 سونے دے سکے عطا کیتے نے. میں انہاں نوں کچھ بولتا رہا تے وہ کچھ میرے نال سلوک کر کے گئے نے. دینار 300 دینار اگے میں دسنا درہم چاندی دا ہوندا ہے تے دینار سونے دے سکے نوں آندے نے. اس دورے جڑا سونے دا سکہ رائج سی نا، او سونے دے سکے دا وزن سی 4.25 گرام، یعنی 4.25 گرام دا ایک سکہ ہوندا سی ایک دینار. ہن تسی 4.25 نو دیو ضرب 300 نال، 4 3 12 1200 تے پکا جنا 1200 گرام تے کنے گرامہ دا توڑا ہے؟ 12 گرامہ دا. اسی اتلے 25 گرام نو چھڑنے نا اونجے دئیے نا ضرب تے 7.5 توڑے وہ بھی بندہ ہے. 75 گرام 750 گرام وہ بھی بندہ ہے. لیکن امام موسیٰ کاظم نے جڑا دیتا اسی 4 گرام دے حساب نہ لاویے تے 1200 گرام بندہ ہے. 1200 اگر توڑے وچ لاویے تے کنے توڑے بنے؟ 100 توڑا. تسی لاکھ روپیہ بھی قیمت پاؤ ایک توڑے دی تے 100 لاکھ کنا ہوتا ہے؟ آج دا کروڑ روپیہ. جیڑا گاڑا کڈے اونوں جیڑا 100 لاکھ یعنی آج دا 1 کروڑ روپیہ عطا کرے اونوں موسیٰ کاظم آکھیا جاتا ہے. حضرت امام موسیٰ کاظم دی انہوں ترانے پہ گاندے وہ ساکھا ہے جی میں واپس آیا تسی بھی واپس پلٹاؤ. امام موسیٰ کاظم نے پھر او بندے جڑے آندے سن دعنا نقتلہو اسی انہوں قتل کرنے ہیں. آپ نے انہوں نے فرمایا ایو ما کانا خیرن ما اردتم او ما اردتو. کیڑا ہیلا کارگر ثابت ہویا تواڈے آڑا یا میرے آڑا؟ تسی آندے سو بھی بندہ قتل کر چھڑیا تے بندہ ہتھوں گیا. اساں اون دے نال جفا دا بدلہ جفا نال نہیں، اساں وفا کیتی ہے. اونے ساڈے نال نفرت کیتی ہے، اساں نفرت کرن والے نال محبت کیتی ہے. تے اج اے ساڈے نال محبتاں پہ کردا ہے. اسی محبتاں ونڈن واسطے آئے ہاں، اسی نفرتاں ونڈن واسطے نہیں آئے.